سے بالا آلہ ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، دونوں عالم کا دوارا نبی، خلق سے اولیاء، اولیاء سے رسول اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی۔ کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی۔ غمزدوں کو رضا مجھتا دیجیے ہے، بے کسوں کا سہارا ہمارا نبی۔ اللہم صلی علی سیدنا ومولانا محمد۔ گیلانی تاج گولڑا رحمت اللہ تعالیٰ علیہ، آپ نے بڑے سونے جملے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حسن دے حوالے نال لکھے تے لکھے اس وقت سن جدوں امام الانبیاء دی جاگنے آپ نو زیارت ہوئی۔ لوگ دعا کرتے ہیں یا اللہ سانو اپنے محبوب دا خواب دیدار کرا۔ خوش نصیب لوگ سن جنہاں نو جاگدے ہیں آمنہ دلال نے زیارت نصیب کرا، جنہاں کو حضور راضی ہو جاؤں گا پھر کرم فرما دینے دے۔ تو آیا نہ کیوں درتے بد نصیبہ، بد نصیبی تے ہو دی جڑا حضور دی بارگاہ آ ہی نہ سکیا۔ تو آیا نہ کیوں درتے بد نصیبہ، ہزاراں رنگاں وچ رنگے دے محمد، کوئی حضور دی عزت تے ختم نبوت تے پیرا دے نا تے پھر آمنہ دلال جاگدے ہیں زیارتاں کراتا ہے۔ غازی علم دین نو بھی جاگتے ہیں زیارت کرائی، غازی ممتاز قادری نو بھی جاگتے ہیں زیارت کرائی، تے میرے پیارے حبیب نے پیر میرے شاہ نو بھی جاگتے ہیں زیارت کرائی۔ جاگتے ہیں پیر سید میرے شاہ جب سونے نو رکھے نا تو پھر محبت نال کہہ رہے سن مکھ چند۔ اسے شیر زبان مائے گھر صاحب دے حوالے کی آکھیا جی پیر میرے شاہ نے مکھ چند بدر شاشانی ہے، متھے چمک دی لاٹ نورانی ہے، کالی زلف تے اکھ مستانی ہے، مخمور حقین مد بنیاں، اس صورت نو میں جان آکھاں کہ جانے جہان آکھاں، سچ آکھاں کہ رب دی میں شان آکھاں، جس شان تو شانہ سب بنیاں، یا صورت شالا پیش نظر۔ آج دے اس پروگرام کا مقصد بھی علامہ صاحب دی بارگاہ ہاتھ جوڑ کے میں فقیر بھی آپ چل کے آئے ہو، انتظامیہ نے پروگرام سجایا، خرچہ کیتا، حضرت صاحب بڑا دور کا سفر کر کے آئے تھے، مقصد کی ہے کہ کوئی یا صورت شالا پیش نظر رہے وقت نظر تے روز حشر وچ قبر تے پل تھی جد ہو سی گزر، سب کھوٹیاں تھی سن تد کھریاں، سبحان اللہ سبحان اللہ، سارے کہہ دو سبحان اللہ، ما اجملکا ما احسنکا ما اکملکا، کتے میرے علی کتے تیری صدا گستاخ رکھیاں کتے جاڑیاں۔ دیکھ پنجابی شاعر سے بڑے سونے جملے آکھے، تو اجے میرا یار نہیں رٹھا، تو اجے میرا یار نہیں رٹھا، جنہوں ویکھ کے چل شرماوے، ادھی راتی دن چڑھ جاوے، جو رخ کو نقاب ہٹاوے، تے جیو نکلے سیر کرنوں سارا گلشن ماری جاوے، اتے دھرتی لف لف جاوے، نین نشیلے مست رسیلے وچ سوہنا کجل سہاوے، آنکھوں بڑے تیج پیا جاوے جی میں خانہ کھل جاوے، تے جیو کھولے پیچ زلف دے اتے راہی راہ بھل جاوے، جے سونا ہاتھ پھلا وچ رکھدا ہاتھ پھلا تو ود جاوے، علم خدا نے انہاں دتا عقلاں وچ نہ آوے، اتے عقل خدا نے انی دتی علماں وچ نہ آوے، کی اعجاز نظر وچ ہوتی جو آوے وک جاوے، اعظم ایڈا سونا ماہی سانو کدھرے نظر نہ آوے۔ لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ آخری گل مائے قدر صاحب دے حوالے، جس طرح ساڑھے نبی جیا اور کوئی نبی نہیں، کائنات رل کے بھی امام الانبیاء دا مقابلہ کسے بھی حوالے نال نہیں کر سکتی۔ اسی طرح جتنے بھی نظام دنیا دے ہوتے رائج نے، یہ سارے نظاماں نالوں ود کے بھی برکتاں والا وہ نظام ہے جڑا نظام میرے نبی لے کے آئے، وہ ہے نظام مصطفیٰ۔ اسی سے ملاد تک نہ رہیے، نبی دے نعرے میں لائیے، جھنڈے بھی لائیے، ملاد کی محفلاں بھی سجائیے، آمد تے جشن بھی کریے، کہ وہ آمنہ دا لال جڑا چمکدا ہے دین لے کے آیا، وہ دی گل کی نہیں، اس دین دی تے گل اسی کرنی ہے نا، رب کعبہ دی قسم امام الانبیاء دے
27 جنگاں دے اندر خود شرکت فرمائی 27 والی حضور تلوار لے کے گئے کیوں مقصد کی سی دنیا تے جڑا باطل نظام لایا جائے اس نظام کو ختم کر کے تے اللہ کو دے رسول دے نظام دی بالادستی قائم کرنا جس ویلے اسلام کا نظام قائم ہو جاتا ہے نا تو پھر حضرت عمر ہاتھ کوڑا لے کے آئے ہاتھ کوڑا لے کے آئے تے سامنے مدینے دی گلی وچ بندہ پہ آوے تے بغل دے اندر شراب دی بوتل لوگ آندے نے مولوی صاحب کوئی تقریر کرو لوگ شراباں چھڑ دیون مولوی صاحب تقریر کرو سود چھڑ دیون میں کہ ساری گلاں تے تقریر نال عمل نہیں ہوندا کچھ کم حکمراناں دیاں بھی ذمہ داریاں نے کہ وہ ہاتھ وچ لے کے آویں انصاف دا کوڑا تے انہاں دے انصاف دے کوڑے نو دیکھ کے بھی بڑے بڑے لوگ توبہ کر جان گے بڑے بڑے لوگ برائیوں تو نس جان گے فاروق اعظم دے کول جس ویلے آیا نا تے بغل شراب دی بوتل دوروں جدوں ویکھیا نا حضرت عمر نو تے ڈر کے اللہ دی بارگاہ عرض کردا یا اللہ کرم فرما آج عمر تو بچا لے پھر نہیں پیاں گا ایک جی مولوی صاحب تے چیخ کے مر گئے شراباں چھڑ دیو سود چھڑ دیو بدکاریاں چھڑ دیو گناہاں والے کماں نو چھڑ دیو شاید کوئی ایک دو بندہ اللہ دا پیارا سیدھا ہو جاوے تے جس ویلے حضرت عمر جی ہوے نا حکمران تے اوتے بیٹھا ہوے رسول اللہ دا سونا نظام تے پھر کوڑا ویکھ کے بھی مارن دی نوبت نہیں آندی لوگ ویکھ کے ہی توبہ کر جاندے تے توبہ کیوں جی کیتی یا اللہ اج بچا لے عمر دے کوڑے تو پھر نہیں پیاں گا فاروق اعظم نیڑے پہنچے پوچھا بغل وچ کی ہے کہنے لگا ڈردے حضور سرکہ ہے حضرت عمر فرمایا سرکے چھپائی دے کوئی نہیں باہر کڈ ذرا جدوں باہر کڈ کے کھولیا تو واقعی سرکہ بنیا سی وہ رب ہے جڑا شراباں نو سرکے تبدیل کر دیندا ہے کوئی اللہ دا سچا بندہ اگر سچی توبہ کر لوے تو میرا رب اوتے گناہاں نو بھی نیکیاں تبدیل فرما دے کہ آنا والا مہمان مہینہ برکتاں والا رمضان دا آ رہے ہیں دعا کرو اللہ تعالیٰ اس مہینے دے اندر خوب عبادتاں سانو کرن دی توفیق دے تے اسے مہینے دی برکت دے نال اللہ کریم اس ملک دے اوتے نظام حکومت نظام مصطفیٰ دی حکمرانی سانو ویکھنا نصیب فرماوے اللہ کریم حضور دے ہر غلام دی خیر فرماوے وما علینا ماشاءاللہ